ڈاکٹر ذاکر نائک کو 5 خط لکھے ڈاکٹر طاہر القادری صاحب نے کہ میرے سامنے بیٹھ، اجے تک ہمت نہیں اس پئی، تو پون لگی بھی نہیں، خدا دی قسم ہے، اختلاف اپنی جگہ تے، پر روز ماما طاہر القادری بھی نہیں جمدی گی، اختلاف میں نے بھی شاید کچھ ہو سی انہوں، پر سجنوں دور بڑا نازک ہے، اس دور جس بندے 8 خوبیاں ہون تے 2 خامیاں ہون نا، تے صاحب بصیرت آدمی او یہ جڑا 8 خوبیاں نو ویکھے 2 خامیاں نو نہ ویکھے۔ اللہ رب العزت اس بندے دی زندگی کرے، اللہ اس بندے دی زندگی برکت دے، باہر دی دنیا چ ویکھو شخص نے کتنا کام کیتا، پورے دے پورے گرجا گھر دے جناب والا سارے دے سارے عیسائیاں دے نال بہ کے مناظرے کیتے تے سارا دے سارا گرجا گھر 450 بندہ حد دے اوتے مسلمان ہویا، ہزاراں دی تعداد جس شخص نے مسلمان کیتے، یہ کریڈٹ کہڑے پاسے ویسی تساں کی سمجھدے ہو؟ انہاں نے کریڈٹ جاندا، توجہ کرنا، اللہ اکبر، سبحان اللہ، اللہ رب العزت ایسے بزرگوں کی زندگیوں میں برکت دے۔ آپ کو پتہ ہے کہ دبئی کے اندر سرکاری طور پر میلاد منایا جاتا ہے، پہلے دبئی پہ میں بھی پابندی تھی، طاہر القادری صاحب نے وہاں میلاد پہ تقریر کی، ان کو جناب والا اریسٹ کر لیا گیا، انہوں نے کہا بھئی آپ اپنے محققین ہمارے ساتھ بٹھائیں، 4 اس ویلے زندہ سی، اللہ دی قبر روشن کرے، شیخ زید نے اپنے 4 فنیر قسم دے دبئی دے عالم منگوائے تے 4.5 گھنٹے طاہر القادری صاحب نال عربی دے وچ میلاد تے مناظرہ ہویا، او مناظرہ طاہر القادری صاحب انج جتے بے انہاں 4 مولوی ڈاکٹر شیخ زید نو آکھیا جی سرکاری طور تے اعلان کرو تے ہن تہاڈی خوشخبری ہے کہ پورے دبئی دے وچ 12 ربیع الاول نو چھٹی ہوندی ہے تے 12 ربیع الاول سرکاری طور تے میلاد منایا جاندا ہے۔ سنا